ختم ہو گئی نوکری اتنا پڑھنا مولا دا عظیم ذاکر میں گواہ ہے یار ربی الاول بابے صابر حسین شاہ دی پرسی تے جڑیاں سطراں تے کو سنے دا پیا مظلوم دے ذکر دی قسم میں پڑھی اس موقع گئی تم دے ذکر گواہ ہے ربی بستر تے اثر ہوندے پھر جہاں دی سن کر کے